اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایہا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ اے ایمان والیو، تواڈے تے ماہ رمضان دے روزے فرض کر دیتے گئے نے، تواڈے کلیاں تے نہیں، جڑیاں تواڈے تو پہلے امتاں سن انہاں تے وی روزے فرض سن۔ اس واسطے روزے فرض کیتے نے تاکہ تسی مینوں منا کے تے میرے یار تے بیلی بن جاؤ۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد الرسول اللہ ٹھنڈ پا دیوں۔ رمضان المبارک دی آمد ہے، درود پاک پڑھو تاکہ آسمان والا رب بھی راضی ہو جائے، مدینے والا مصطفیٰ بھی راضی ہو جائے، جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے میرا سونا اللہ اپنے لاڈلے پیغمبر تے کروڑا رحمتاں نازل فرمائے اور ریت ذرات نالوں درختاں دے پتیاں نالوں زیادہ اور پانی دے قطرات نالوں زیادہ اللہ ساڑی طرفوں اللہ اپنے لاڈلے پیغمبر تے درود و سلام دی برخا برسان، بڑی دل جمی نال بڑی دل لگی نال اللہ ان دے رسول دی گل سننی۔ انشاءاللہ میں دعا بھی کرن لگا تو سا آمین بھی کہنے، کیونکہ سونے پیغمبر دا لاڈلے پیغمبر دا فرمانے جمعے والے دن ایک گھڑی آندی، ایک وقت ایسا آندا ہے انسان سونے اللہ کو جو منگ دے سونا اللہ عطا کر دیں دے، ہو سکتا ہے او گھڑی قبولیت دی ہوئے۔ میں دعا دین لگا تو سا آمین کہنے، اللہ سانو ماہ رمضان دیاں رونقاں برکتاں صحیح معنی چے حاصل کرن دی توفیق عطا فرما دے۔ کوئی مہمان کسے کرے مہمان آنا ہوندے او تیاری کر دیں، ساڑھے کر مہمان آنا ہے، اللہ جان دیں اس مہمان تو ود کے کڑا مہمان ہو سکتے ہیں۔ کوئی آندہ ہے فلاں بندے دا مہمان ہے، اے فلاں چودری دا مہمان ہے، جی فلاں سردار دا مہمان ہے، فلانے او فلاں وڈیرے دا مہمان ہے۔ صدقے جاواں جڑا ساڑھے کل مہمان آ رہے ہیں
یہ سونے پاک رب رحمان دا مہمان ہے کیوں بھی فرق ہے کہ نہیں اور ساڑھے کول مہمان آوے چاہ چڑھنے چاہی دے نہیں کار کوئی بندہ آئے مہمان آئے خوشی ہونی چاہی دی مہمان رب دی رحمت ہویا کر دے نہیں اور جس کرچے مہمان زیادہ آن سمجھو اس کار وچوں بیماریاں مصیبتاں آزمائشاں بے برکتیاں بے اتفاقیاں اللہ اس کارچوں ختم فرما دیندے نے کیونکہ مہمان جس ٹائم کرے آندہ ہے کھانا کھا لیندہ ہے جس ٹائم مہمان کروں نکل دیں اوندے پیچھے بیماریاں نکل جاندیاں نے اوندے پیچھے ہی آزمائشاں مصیبتاں بے برکتیاں اے نکل جاندیاں نے اور مقدرہ والے او لوگ نے جنہ دے کرے اللہ والے مہمان آن اور مہمان بھی اللہ والے ہون انسان ہون تے کنہ ثواب کھانا کھلاندہ اے میں نو نہیں پتا لیکن انہاں کو تے سانو پتا ہے کہ بوے تے آئے نہیں بلکہ راہ جاندے بھی کسے کتے نو پانی پھیلا دیو نا اللہ جنتاں دے چھڑ دیں اگاں تُسی آپ بھی بے کے اندازہ لا لیا جن اللہ جان دے جویں کوئی بندہ اپنا دل فراہ کر دے نا مہمان واسطے ادھر میرے والے ویکھو جویں کوئی بندہ دل فراہ دل کھول دے اللہ دے میں دے گھر والے اوویں رحمتاں تے برکتاں کھول دینا جویں کوئی اپنے دسترخوان نو تنگ کر دے اللہ دا میں پیسہ ہون دے باوجود بھی اون دے گھر چ بے برکتی پا کے میں دے روزی نو تنگ کر حالانکہ پیسہ بھی ہے نام ہی بڑا بھی پیسے والا ہے ان دی زندگی جو میں سکون ویسے ختم فرما دیاں گا مہمان آئے نا اون دی قدر کریا کرو مہمان آئے راضی ہویا کرو تے اے تاں ساڑھے کول پھر رب دا مہمان آ رہے ہیں ان قریب آ رہے ہیں اور بڑی جلدی آ رہے ہیں ہون دعا کرن لگا تو سب پھر آمین آکھنا اللہ سانو کما حق ہوں جیویں تیرے مہمان قدر کرن دا حق کی اللہ سانو اسے طرح ہی اپنے مہمان دی قدر کرن دی توفیق عطا فرما نبی علیہ السلام آپ سرکار شعبان دے آخر اندر جڑے دن گزر رہنے شعبان دے آخری ایام اے جیسا ٹائم وقت آ جاندہ اللہ دے پاک پیغمبر جناب محمد شام کوٹیوں اردہ گرتوان والیوں تو آڈی درود پاک دی آواز نہیں آئی یا تو انہوں سمجھ نہیں آئی یا تو انہوں نیکیاں دی لوڑ نہیں سارے پڑھ لو تے پیار نال پڑھ لو بار والے بھی پڑھ لو اجی پڑھ لو رحمتاں دے چھٹے آرنے نظر آرنے جناب محمد صلی اللہ علیہ وسلم شعبان دے آخری ایام ہوندے آپ سرکار اپنے یارانوں اپنے صحابہ دی جماعتنوں اس ٹائم جڑی نبی پاک دی ساری امتنا او آپ دے صحابہ سانن آپ سرکار اپنی امتنوں واز فرمایا کر دے آپ فرمان دے اوے میرے صحابیوں سن لو میری امت والیوں سن لو ساڑھے کول ایک رب دا مہمان آ رہے ہیں رب دا مہمان آ رہے ہیں تیاریاں کر لو تُسی بھی تیار ہو جاؤں اپنے آپنوں تیار کر لو ایو مہینہ آ رہے ہیں جن دے بارے اندر اللہ دا قرآن اندر یا ایوہ الذین آمنو اے ایمان والے ہو ایمان والے کون نے اس ٹائم جیس ٹائم قرآن آیا ہے اس ٹائم اللہ دی زمین تے ایمان والے کون سانن جیس ٹائم قرآن آیا ہے نا اے ایمان والے ہو اس ٹائم عرب دی دھرتی تے پہلا مومن ابو بکر ایک واری سبحان اللہ دی آواز آ جانی چاہیے
جڑا بھی ابو بکر صدیق نو رضی اللہ تعالیٰ عنہ نو پہلا مومن مانند ہے نبیاں تو بعد ضرور بولے جن دے دل وچ شک پاویں نہ بولے اس ٹائم اللہ دی زمین تے پہلا ایمان والا اللہ پاک دی زمین تے اوے پہلا مومن ابو بکر صدیق ہو رضی اللہ تعالیٰ عنہ اس ٹائم اللہ پاک دی زمین تے دوسرا مومن فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ اس ٹائم تیسرا مومن حضرت عثمان تے چوتھا شیر خدا اس ٹائم ایسے صحابہ دی جماعت نا اللہ پاک اینا جنتیاں نو مخاطب ہو رہے اللہ پاک فرماندے نے یا ایوہ الذین آمنوا کتب علیکم الصیام اے ایمان والیوں میں تو آڈے ہوتے ماہ رمضان دے روزے فرض کر دیتے نے اللہ دا قرآن آندے ماہ رمضان دے روزے فرض نے اور شام کوٹیاں ہیلے بہانے نہ لائیں اے پتہ نہیں اگلے سال اے رمضان کی سمجھ ہونا کہ نہیں ہونا اور پتہ نہیں اگلے سال اساں شمس الہدا جے بیٹھا ہونا رمضان اندر یا قبران دے مہمان بن چکیا ہونا یہ سوال تے رمضان آ رہے ہیں اللہ دا مہمان آ رہے ہیں ان دی قدر کر لیں موت دا پتہ نہیں ہو اللہ دے پاک پیغمبر جناب محمد درود پاک دی آواز آجے جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ فرمان دینے جیسے دن رمضان دی پہلی رات ہوندی ہے نا اوہ رمضان اللہ دا مہمان آ جاندے اس رات نا جیسے دن مومنانو جا جڑ جاندے مومن خوش ہو رہے ہوندے نے اس ٹائم اللہ پاک دا فرشتہ آواز مار دیندے اور شام کوٹیاں حدیث پاک اندر لکھے ہے آسمان تو فرشتہ ایک آواز لا دیندے اے آندہ کیے آندے یا باغی الخیر اقبل یا باغی الخیر اقبل ایندہ میں نے اوہ شام کوٹ دے مسلمانہ اردہ گرلتوں آن والے ہوں اوہ پوری دنیا دے مسلمانوں سن لو یا باغی الخیر اقبل ایندہ میں نے جمعہ دے دوسی اگے بھی پڑھنا دے ہوں لیکن رمضان آگیا جے ہون جمعہ توسی ٹائم تو پہلے جا کے مسیح بیعہ کرو او یا باغی الخیر اقبل اذان سن کے مسیح تا پہلوں ہی آ جانے لیکن ہون رمضان آگئے ہور اذان سن کے ہور پہلے مسیح چلا جا یا باغی الخیر اقبل اوہ مسلمان اللہ دی زمین دے اینا ماڑیاں تے اگئی بڑا رحم کرنا لیکن ماہ رمضان آگئے ہور اینا تے رحم زیادہ کر دیں یا باغی الخیر اقبل اوہ تہجد نماز پڑھن والے ہون ماہ رمضان آگئے ہون قیام اللیل بھی شروع کر دیں ہون تراویاں بھی پڑھ لیں اے فرشتہ بار بار آواز مار دے آندے یا باغی الخیر اقبل اوہ اللہ اللہ کرن والے ماہ رمضان آگئے اللہ اللہ زیادہ کریا کر نالک فرشتہ نہ ہور بھی آواز مار دے او آندے یا باغی الشر اکسر اوہ ڈاکے مارن والے ہون رمضان دا مہینہ آگئے ہون ڈاکا نہ ماری اللہ کو لون ڈر جنگ ہون نیکیاں دا مہینہ آگئے روک جا اللہ دا فرشتہ نام بیان ٹل جا باز آ جا یا باغی الشر اکسر اوہ شراباں پیتیاں اوہ 11 مہینے اوہ شراباں پیندہ رہے ہیں ہون رمضان دا حیاء کر لے
اللہ دا مہمان آ گیا شراب تو توبہ کر لیں شراب والے ویکھی نا جڑی پیلی ہوندی وی توبہ کر لے یا باغی الشر یا کسر اوے مسلمان 11 مہینے اذان ہوندی سی مسجد کولوں لنگ جاندا سی ہن رمضان آ گیا اذان سن کے مسجد والے روح کر لی یا باغی الشر یا کسر او 11 مہینے او سیدھے پٹھے بلیڈ چلا کے اے نبی دی سنت موندا رہے ہیں داڑیاں مناندا رہے ہیں ہن ٹل جائیں ایس مہینے چی باز آ جا یا باغی الشر یا کسر او 11 مہینے او دودھ چے رات نو پانی پاندا رہے ہیں حالانکہ تیرا اللہ تینو ویندا رہے اللہ ٹھل دیندا رہے مولتاں دیندا رہے لیکن ہن رمضان آ گئے ہن دودھ چے پانی نہ پائیں مینوں اللہ دا حکم ہے میں تواڈے تک پہنچا رہا یا باغی الشر یا کسر او 11 مہینے لین دین دے معاملے چے جھوٹ بولدا رہے ہن رمضان آ گیا اپنی زبان تے کنٹرول کر لے یا باغی الشر یا کسر او رزق حلال کھائیں میں دسی جانا حرام دے لاگے نہ جائیں ورنہ بھوک پیاس بھی کسے کام دی نہیں ہوں حرام گلوں بچ جائیں حلال دی کمائی کھائیں یا باغی الشر یا کسر اللہ دیاں حداں توڑن والے ہن رمضان آگے اللہ کولوں ڈر جائیں فرشتہ آکھی جاندے اوے بچ جا آج دا مسلمان اے آندے رمضان چھیتی آ ماہ رمضان چھیتی آ میرا گودام چے پیا سامان نہیں پیا ویکدا چھیتی آ اوے پورا سال جڑا سامان نہیں ویکدا اے رمضان چے بابا جی کڈی جاندا اے دکان دا خراب سامان اے رمضان دا انتظار کرن دے اوے کدوں رمضان آوے اے وی نال نکل جائے گا اتوں بعد آندی اے تاں شام کوڑ دی مسیح تے آ کے ایویں ہی تے ہو دی آواز لانا ہے میرے بیت اللہ نو بھی چمبڑ کے ہو تے ہی کیتی جا نہیں معاف کرنا تیرے دل چے کھوٹے میری مخلوق نو میرے بندیاں نو خراب چیز کھلا رہے ہیں حرام کمائی کھا رہے ہیں فرشتہ آندہ ہے یا باغی الشر یا کسر حرام کھان والے ٹل جا یا باغی الشر یا کسر اوے کٹ تولن ہو رمضان آگئی ڈر جا یا باغی الشر یا کسر ہن ٹل جا اے اللہ دا فرشتہ آواز لائی جاندے ہن میں دعا کرن لگا تے پیار نال آمین کہہ دیو اللہ سونیا سانو ماہ رمضان چے نیکیاں کرن والا بنا لئی ادھر والے ٹلے بولے ہو تسی کیوں نہیں بولے میں دوبارہ دعا دے دینا تسی آمین کہہ دیو پیار نال تہاڈا کی لے جانا ہو سکتا ہے تہاڈے کسے دی آمین نال میرے ورگ دا بھی بیڑا پار ہو جائے اللہ جنہیں آئے نہیں اللہ رمضان اندر اللہ سانو نیکیاں کمان والا بنا لے آمین کہہ دیو میرے پاک محمد درود پاک تسی پتہ نہیں کیوں پل جان دیو اے تانوں پتہ ہونا چاہیے دے اسی شمس الہدا اندر آیا جنی دیر رب نو منظور ہویا جنی دیر میں آندا رہاں گا تسی درود پاک ضرور پڑھنا جدوں میں آیا پھر اپنیاں مرضیاں کریا جے جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار آنکھے جڑے دن رمضان دی پہلی رات ہوندی اوے رمضان آ رہا جے رمضان آ رہے رمضان دی تیاری کر لو جڑے دن رمضان دی پہلی رات ہوندی میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم آکھے اللہ پاک جنہیں بھی جہنم دے دروازے نے میرا اللہ بند کر دیندے میرا اللہ آندے میرے بندے میں جانا جہنم والوں مڑ کے جنت والے چلے جان اللہ
سونا کنا پیار کیتی جاندا ہے اللہ تے ڈاکواں تے چوراں واسطے بھی جہنم دے بوئے بند کیتی جاندا ہے اللہ تے آپ دے دشمناں واسطے اللہ جہنم دے دروازے بند کیتی جاندا ہے اللہ تے اپنیاں حداں توڑن والیاں واسطے بھی او جہنم دے بوئے بند کیتی جاندا ہے اللہ شرابیاں تے زانیاں اللہ آپ دے دشمناں واسطے آپ دے باغیاں واسطے بھی اپنے دشمن دی خیر خائی کون سوچ دے میرا اللہ دے دشمناں واسطے اللہ جہنم دے دروازے بند کیتی جاندا ہے اللہ جنت دے 8 دروازے کھول دیندے نے اللہ دے نے ادھر آ جاؤ حالے بھی آ جاؤ میں مولت دے رہا ہوں اے رمضان ایک مولت دی اللہ دے آ جاؤ اللہ جنت دے 8 بوئے کھول دیندے اللہ سونیا جنہ واسطے جنت دے 8 بوئے کھول دینے ساڑا نامی انہاں ویچی شمار کر لو ایک باری پھر آمین کہہ دیوں اللہ جنہ واسطے جنت دے 8 بوئے کھول دینے تو ساں جنہ نو جنت رمضان چے دینی ہے تو آڈا کی چلے جانا ہے تو ساں تے کون کہنا ہے ساڑھے ورگے پاپیاں دی بھی گل بان جانی اللہ سانو بھی جنت والیاں چے شمار کر لیں جہنم دے دروازے بند کیتے جان گے جنت دے 8 بوئے کھول جان گے آمین اللہم آمین اللہم اجعلنا منہم اللہ سانو ہی جنتیاں چی شامل فرما لے میرے پاک محمد سونے دا نام آیتے بولو قلب کے بولو جناب محمد صلی اللہ علیہ وسلم آؤ فرمان دینے اللہ پاک اپنے دشمن شیطانوں بھی اللہ ہاتھ کڑیاں لا دیندے اللہ دے میرے بندیاں دے لاگے نہ جائیں میں جنت ٹکڑ ورتان لگا میں رمضان کال کے نہ اپنے گنہگاراں واسطے راہ کھولن لگا ہون موڑے آؤ پیشاں موڑے آؤ اللہ شیطانوں ہاتھ کڑیاں لا دیندیں اور شیطان دے باج گئے ہون بھی روزے نہ رکھے تے سوچی کی مسئلہ ہون بھی شراباں پیویں تے سوچی کی مسئلہ اللہ دی قسم شیطان باج گئے اے مومن مسلمان جے حالے بھی جنت نہ جا سکے تے اس تو بڑا بد نصیبی کوئی نہیں اوہ رمضان المبارک آ رہے ہیں اے پتہ نہیں اگلے سال ساڑی قسمت ہونا ہے کہ نہیں ہونا اے رمضان دے روزے رکھن دا کنہ کو ثوابیں رمضان دیا رون کا لٹن دا کنہ کو ثوابیں آتوانو ایک پاک محمد دا ہور بھی فرمان سنا دیں اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار نے 2 صحابیاں دا میرے والے ویکھو آپس چے پائی چارہ جوڑ دیتا ہے 2 صحابیاں دا نا آپس چے پائی چارہ جوڑے ہیں 2 صحابانو آپس چے پائی بنا دیتا ہے جدو میرے سونے نبی مدینے آئے سن آپ نے اپنے یارانو آپس چے پائی بنایا آپ نے 2 یار جوڑ دیتے میرے پاک محمد نے صحابہ دا آپس چے پائی چارہ جوڑ 2 صحابی نا اینا دا آپس چے پائی چارہ جوڑے اینا نے پھر واقعی میرے پاک محمد دی اس پائی چارے دی اے پائی چارے نو اینا نے لج رکھی ایویں نبایا اینا نے حق ادا کر دیتا پرا بن کے وغا دیتا اینا پرا دی محبت اللہ دی قسمیں اون دا حق ادا کر دیتا اللہ دی قدرت
ਇਹਨਾਂ ਵਿੱਚੋਂ ਇੱਕ ਭਰਾ ਮੈਦਾਨ 'ਚ ਸ਼ਹੀਦ ਹੋ ਗਏ, ਮੈਦਾਨ ਅੰਦਰ ਇਹਨੂੰ ਸ਼ਹਾਦਤ ਦਾ ਮਰਤਬਾ ਮਿਲ ਗਿਆ। ਓਏ ਸ਼ਾਮ ਕੋਟੀਆ, ਓਏ ਤੈਨੂੰ ਪਤਾ ਹੈ ਨਾ ਸ਼ਹੀਦ ਬੰਦੇ ਨੂੰ ਕਿੰਨਾ ਸਵਾਬ ਮਿਲਦਾ, ਇਹ ਤੇ ਸਾਨੂੰ ਪਤਾ ਹੀ ਹੈ ਨਾ। ਓਏ ਸ਼ਹਾਦਤ ਦਾ ਕਿੰਨਾ ਮਰਤਬਾ ਹੈ, ਇਹ ਤੇ ਸਾਨੂੰ ਪਤਾ ਹੈ ਨਾ। ਕਿਉਂ? ਤੇ ਸਾਨੂੰ ਤੇ ਸਾਡੇ ਪਾਕ ਮੁਹੰਮਦ ਨੇ ਦੱਸਿਆ ਹੈ। پڑھو پڑھو درود پاک سانو تے ساڑے لاڈلے پیارے سونے سانو ساڑے سونے پیغمبر لاڈلے پیغمبر او جندہ نالیاں ٹھنڈ پیندی جناب محمد صلی اللہ علیہ وسلم سانو تے ساڑے نبی دسے شہید بندہ مجاہد بندہ جڑا اللہ دے راہ چے جا کے شہید ہوندے اور جنوں کافر دا تیر لگ دے تلوار لگ دی اے ہے اصل شہید اور جنوں کافر دا تیر لگ دے یا تلوار لگ دی سونے نبی آکے ان دے خون دا قطرہ زمین تے ڈگ دے اے زمین تے ڈگن تو پہلا اللہ شہید دے سارے گناہی معاف کر دیں دے کہہ دیو سبحان اللہ اللہ سونے سانو بھی موت آوے تے شہادت دی موت آوے آمین کہہ دیو اللہ سونے مرنا تے حق سچ اسی نہیں ویر سکدے مرن تو اسی کوئی نہیں انکار کر سکدے مرن تو ٹائم تے ساڈا آئی جانا اج نہ تے کل سی کل نہ تے پرسوں سی پرسوں نہ تے اگلے مہینے نہ تے اگلے سال اے ٹائم تے آئی جانا ہے اے وقت تے آئی جانا ہے اللہ سونے جیسا ٹیوی اسرائیل آئے اللہ شہادت دی موت نصیب فرما دینا اچھی آمین کہہ دی اللہ میں تیرا گنہگار بندہ آج تیرے کولوں بھی اللہ شہادت دی موت دا طلبگاراں اللہ مینوں بھی موت آئے اللہ شہادت دی موت عطا کرنا اپنے نبی دے منبر تے عطا کر دینا اللہ جمعہ پڑھا دیائی موت آ جائے اللہ جماعت کران دیائی موت آ جائے تسی آمین کہہ دیو اے شہید ہو گیا نا اس تو ایک سال بعد 15-16 مہینے بعد اندہ دوسرا بھائیو بھی فوت ہو گئے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اندہ جنازہ پڑھایا اے بعد والا فوت ہون والا صحابی اندہ او پہلا بھائی چارے والا برا پہلا میدان چے شہید ہو گئے آج دوسرا یار بھی فوت ہو گئے اندہ جنازہ بھی میرے پاک محمد نے پڑھا کہہ دیو سبحان اللہ اوے لوگو اوے سونے ہو اوے نبی دے پیارے ہو اوے سونے نبی دے منن والے ہو سونے نبی دے امتی ہو سونے ہو سن لو اونا لوکاں دی شان دے کیا کہنے اوے جنہ دے جنادے میرے پاک محمد نے آپ پڑھائے ہونگے اور نہ لوکاں دی شان دے کیا کہنے اور جنہ دے جنادے میرے نبی نے آپ جا کے 4 پائی تے آکھیا ہونا اللہ اکبر اللہم اغفر لحینا و میتنا و شاہدنا و غائبنا و صغیرنا و کبیرنا اور جنہ دیاں سفارشاں میرا نبی کردہ ہوئے گا انہاں اللہ کنا انعام دیندہ ہوئے گا جنازہ پڑھا کے نام قبر چے لادی لا کے مٹی پا کے فارغ ہو کے آپ فرمان لگے میرے سیابیوں تسی اپنے ایس پرا دے بارے کڑی دعا کی تھی میں نو دسو ہاں پلا آئندے بارے رب نو کیا کیا سیابہ کہن لگے سونے اسی اندے واتے خیر دی دعا منگی جنت دی دعا منگی آکھیا منگی کیویں
جے آندے نے سونے اسی آکھے اللہ اینو معاف کر دے اینو جنت بھی دے تے جنت اللہ دے ایندہ جرا پہلے ایندہ پرا جرا بھائی چارے والا شہید ہویا ہے اللہ اینو آندہ ساتھ نصیب فرما دے اللہ جنت چے اللہ اینو آندے نال ملا دے اے حالانکہ کڈی وڈی دعائیں اللہ اینو جنت اندر ایندے بھائی دے نال ملا دے او جڑا میدان دعائیں اللہ زونیا انو اندے نال ملا دیں آن فرمان لگے میرے صحابیو سن لو ٹھہر جاؤ میں دسنا آن فرمان لگے اے تساں دعا دے کی تھی اللہ انو اندے پرا شہید دے نال ملا دیں پر میرے محمد کولوں سن لو جو اللہ نے مینوں دسیا میں تانوں دس دینا او اندہ پرا ایک سال سوا سال او پہلے شہید ہو گئے او واقعی جنت پہنچ چکے ہیں پر میرے صحابیوں سن لو انہیں او ساپنے ویر تو بعد ان دی زندگی وچ ایک ماہ رمضان بھی آیا ہے لگ دے تسی سمجھے نہیں نا جنہوں سمجھ آئی ہوتے بولے سبحان اللہ آکھے آپ بالکل اندہ پرا شہید جنت دا مہمانے پر میں دسنا اندہ تے اندہ فرق کیے آپ فرمان لگے اندی زندگی ویچ ایک رمضان ہو رہا یعنی ایک سال بعد جو فوت ہویا ہے اندی زندگی چنا ایک سال رمضان ہو رہا گیا میرے زیابیوں تو انہوں نہیں پتا انہیں رمضان چے روزے بھی رکھے نے تے قیام بھی کیتے انہیں رمضان چے اللہ اللہ کیتی انہیں رمضان چے نفل پڑھیں انہیں رمضان چے رب نال لائی رکھیاں او رمضان دی وجہ کر کے او شام کو ٹیا دل دے ہاتھ رکھ کے سن لے اسی رمضان دی قدر نہیں کر دے آپ پاک محمد دس گانے صلی اللہ علیہ وسلم آؤ فرمان دینے او ایک رمضان دی وجہ کر کے میرے بلے ویکھو او چودریوں تے سرداروں او پھنے خاؤں او نیکوں تے گنہگاروں میرے بلے ویکھو سرکار دا فرمان سنان لگا آؤ فرمان لگے او شہید ہون والے جنتی تو اجرا بعد اندر ایک سال فوت ہویا اینا جنت تو تاں پڑ گئے اینا جنت اتا مقام لے گئے آؤ فرمان لگے جی میں آئے میرے شہر تو لے کے پہلا سمان اچھائے جنہ زمین تو آسمان اچھائنا اے او شہید پرانال رمضان دی وجہ کر کے نا رمضان دیاں انہیں رمضان دے روزے رکھے رمضان دی قدر کیتی تے اللہ اللہ کیتی سونا نبی آندہ اے رمضان دی وجہ کر کے اپنے پرانالوں اے عمل اندر درجے اندر عمل اندر مرتبے اندر مقام اندر اے شان اندر دا فرق ہے جنہ زمین تو آسمان اے ان دے نالوں جنت انہ تاں لنگیا ہے اوہ رمضان آ رہے آجے رمضان آ رہے ان دی قدر کر لاؤں اوہ رمضان ہون سوال پیدا ہوندے رمضان جو آ رہے ہون سانو کرنا کی چاہیے دے دو چار کم سن لو دیان دے نال اللہ دے پاک پیغمبر جناب محمد پھر پڑھو درود پاک سونی گل سنان لگا باہر دکھرا آواز آئے او آخری بندے تک آواز آئے جناب محمد صلی اللہ علیہ وسلم سرکار آکھے رمضان دا پہلا کام ماہ رمضان لائے تے پہلا کام میں کرنے اوہ مسلمانوں اسی کدی تیان نہیں کیتا ساڑھا کدی اس سمنے خیال نہیں گیا سونے نبی آکھے رمضان المبارک دا چان ویکھو شوق نال تے دعا پڑھو اللہ گناہ معاف کر دیں دے
اوے رمضان دا چن ویکھیا جے رمضان دا چن ویکھیا جے جویں عید دا چن ویندے ہو کہ روزے چھیتی جان جویں عید دا چن ویندے ہو روزے چھیتی مک جان آپ دی جان چھڑاندے ہو ایویں چاہ نال خوشی نال رمضان دا چن وی کوٹھیاں تے چڑھ چڑھ کے ویکھو ایویں رمضان دا چن وی اوے چاہ نال ویکھو او رمضان دا چن رمضان دا تے رمضان دا چن ویکھو تے نال رمضان دے چن او چن ویکھن دی دعا بھی پڑھو جس ٹائم دعا پڑھو گے نا تے سونا نبیاں دے اللہ راضی ہوئے گا میرے بندے میرے مہمان نو کنا کو ویلکم کہہ رہے استقبال کر رہے ہیں میرا بندہ میرے مہمان نو ویکھ کے راضی ہو رہے ہیں میں نو ویکھ کے راضی ہو رہے ہیں اوہ رمضان سے دوسرا کم اے گل پلے بن لو او اللہ دے پاک پیغمبر جناب محمد درود پاک دی ایک دفعہ اونچی آواز آنی چاہیے دی جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ فرمان دینے رمضان اندر اللہ دا قرآن زیادہ پڑھیا کرو رمضان اندر اللہ دا قرآن کی پڑھنا ہے اللہ دا قرآن زیادہ پڑھنا ہے ایسا مجمع ویچ ایسا میرے شمس الہدا دے ویچ کئی میرے پراز ضرور ایسے بیٹھے ہونگے پہلی صف تو لے کے او ٹوٹیاں والی آخری صف دکران ایک نہیں دو نہیں اللہ جان دے سوان دے حساب نال ایسے بندے بیٹھے ہونگے جنہ جو رمضان لنگے آئے ایک دن بھی قرآن کھول کے نہیں ویکھیا ضرور بیٹھے ہونگے کوئی مننے یا نہ مننے میں نہیں جاندہ اللہ تے جاندہ کوئی ضرور ایسے بندے بیٹھے ہونگے جنہ رمضان جو لنگے ہیں اونا قرآن پاک ہاتھ لا کے نہیں ویکھیا اوے قرآن پڑھیا کرو جنہ ہو سکے رمضان اندر اللہ دا قرآن پڑھیا کرو اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ہر سال جبریل نو رمضان جے قرآن سنان دے سن کہہ دیو سبحان اللہ تے جیس سالنا میرے پاک محمد اے دنیا فانی تو چلے گئے نہیں آپ نے آخری سال جبریل نو 2 باری قرآن سنایا ہے اوے رمضان دا تے قرآن دا بڑا تعلق امام مالک رحمت اللہ علیہ لکھ دینے اوے مومنوں مسلمانوں رمضان چے قرآن زیادہ پڑھیا کرو کیونکہ رمضان چے قرآن نازل ہویا ہے خلیفہ ہاروں آکیاں کرانچنا قرآن نہیں پڑھیا جاندہ پھر بیماریاں پریشانیاں مصیبتاں اس کردہ مقدر بن جاندیاں نے اوہ قرآن پڑھیا کرو جڑے کرچے قرآن پڑھیا جائے نا امام اے خلیفہ ہاروں رشید وقت دا حکمران ہے حکمران وقت دا حکمران اندی بیوی ملکہ زبیدہ نے اپنے کارویچ 200 لڑکی 200 عورت قرآن دی حافظ ہے 200 لڑکی قرآن دی کاری ہے اے قرآن دی حافظ ہے ملکہ زبیدہ نے اپنے محل چنگ 200 لڑکی رکھی اینا کلو برتن صاف نہیں کران دی اینا کلو کار اندر چاڑو نہیں مران دی اینا کلو اپنا بستر نہیں بچھان دی اینا کلو کھانے نہیں بنوان دی اینا کلو اپنا استقبال نہیں کران دی ملکہ زبیدہ نے 200 لڑکی قرآن دی کاریاں رکھی انہیں 10 لڑکیاں دیاں یا 20 لڑکیاں دیاں انہیں ٹولیاں بنائیاں نے گروپ بنائے نے ایک گروپ بیٹھ جاندہ ہے اور قرآن پاک پڑھ دیاں نے اٹھن اگلا گروپ آ جاندہ ہے کسے پوچھیا نہیں ملکہ زبیدہ اے کی ماجرہ آندھی میں تانکہ میں کرن ڈیاں میں جانیاں کہ میرے گھر وچوں 24 گھنٹے اللہ دے قرآن دی آوازان
میں چانیاں 24 گھنٹے میرے گھر دی 4 دیواری وچوں اللہ دے قرآن پڑھن دیاں آوازاں اس واسطے رمضان آ رہے ہیں اپنے آپ نو تیار کر لو تراویاں پڑھیا جے من کا مارا رمضان ایماناً و احتساباً غفر لہو ما تقدم من ذنبہ جس بندے نے ماہ رمضان اندر اے مہمان دی قدر کر دیاں ماہ رمضان اندر تراویاں پڑیاں قیام اللیل من کام جنہیں قیام کیتا تے روزے رکھے اللہ دے میں دے اگلے پچھلے سارے گناہی معاف کر دیواں گا 4 دن 3 دن باقی رہ گئے تو انو آج دسی جانا ہون تو لے کے رپورٹاں بنا لو بانیاں دیاں حالے ٹائم باقی ہے گا جے ہیلے بہانے سوچ لو وہ بانا کڑا لانا دسن لگیاں 3 گھنٹے میچ کھو کے ویکھ لیندے اے 3-4 گھنٹے کیتے جانا پوے سیاسی جلسے چ ایویں اڈیاں چک چک کے پھائی لئی جاندے نعرے ماری جاندے جتھوں ملنا بھی کچھ نہیں ساریاں بیماریاں چیتے آن گیاں تے تراویاں ویچی آن گیاں آندہ کاری جی کھبی لاتے پار نہیں پہندہ آندہ کاری جی ہے منو مورے آندہ مسئلہ ہے چنگا پلا ٹھاکٹا چھالا ماردہ پھرد ہے سارے ہیلے بہانے تراویاں ویچ سرکار تاں کر کے 10 گہنے تاں کر کے تاکہ آ جان فرماندے نے میں پورا سال نہیں آندہ پیا 1 مہینہ کہندے 1 مہینہ من کام رمضان جنہیں 1 مہینے دا قیام کیتا تراویاں پڑیاں تے روزے رکھے اللہ دا نبی دسی جانا لائیں دے سارے گناہی معاف کر دیں گے ہون تیار ہو جو رمضان آ رہے ہیں رمضان تے تیسرا کام کی کرنا ہے کیونکہ رمضان جو آ رہے ہیں سن لو تیان دے نال اللہ دے پاک پیغمبر جناب محمد درود پاک دی آواز آ جائے سارے پڑھ لو پکھے پمیں نامی چلن اور درود دی برکت نالی ٹھنڈیاں ہوان گیاں سارے پڑھ لو جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے نبی آنکھیں رمضان آ رہے ہیں رمضان بولو کی آ رہے ہیں رمضان آ رہے ہیں اے مہینے اندر تیسرا کام اساں کی کرنا ہے ہون تو لے کے سوچ لو اوہ جوڑ جمع کر لو سونے نبی آنکھیں رمضان اندر زیادہ صدقہ خیرات کریا کرو پھر کہہ دیو سبحان اللہ دعا منگو اللہ کر کے بتی آ جائیں کیونکہ اتھے جنریٹر چلنا کو نہیں اچھی کہو آمین اللہ کرے اتھے بتی جاوے نہ اللہ کر کے اتھے کدی بھی نہ بتی جائے ساڑی مسجد دے اندر میں تے اللہ دا ترلا مارنا یا اللہ اتھے نہ بتی جائے تسی ہولی جی آمین کہہ دیو اللہ اے جنہیں آئے نے اتھے جرے گرمی چے بین گے اللہ انانو قبر دی حشر دی گرمی کلوں بچا لی اچھی آمین کہہ دیو رمضان آ رہا تیسرا کام کی کرنا ہے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار دا فرمانے اوے میری امت والیو صدقہ کرو بولو کی کرنا ہے صدقہ کرنا ہے صدقہ کرنا ہے جن اللہ توفیق دے اس تو بھی زیادہ کرنا ہے اور میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم انہیں سخی سان راوی بیان کر دیں اوے میرے والے طاقت نو دلساں راوی بیان کر دیں آندے نے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم 11 مہینے بڑے سخی سن آپ سرکار صدقہ بڑا کر دے سن آپ سرکار سخاوتاں بڑیاں کر دے جو رمضان آندہ میرے پاک محمد اجی میں یک دم طوفان آندہ ہنیری آندھی کٹا اٹھ دے راوی بیان کر دے آندہ جو رمضان آندہ سرکار تیز طوفان دی طرح اور سخی ہو جاندے سن
میرے نبی تاگئی بڑے سخی سن جو رمضان آندہ ہے سرکار ہور سخافتاں کر دے ہور کر دے ہور کر دے اوہ سخی اگئی بیٹھے ہو ماشاءاللہ اگئی بڑے سخی بیٹھے ہو لیکن رمضان آ رہے آجے ہور زیادہ تیاریاں کر لو انشاءاللہ تے پڑھ لو انشاءاللہ پھر پڑھ لو سخی اگے اسی ماشاءاللہ بڑے ہیں اور سخی اللہ بنا دے وے اچھی آمین کہہ دے اللہ دی قسم سخی انج دے بن جاؤ کوئی بھی سوالی آوے تے کئیاں بندیاں نو ایڈی ایڈی زبان چلاونی آندی دینے 10 روپیے نہیں ہوندے ایڈی ایڈیاں گلاں پڑا جڑیاں سن لو اوے نان دیاں کر کم از کم ایس زبان نو تے لگام پا لیا کر اے سوالی تیرے کو لے میں نہیں آندے اے تاں اللہ دی بخش دا بہانہ بھی بن کے آندے نے اے سوالی میں نہیں آندے اے تاں تیرے گناہ چڑھن دا سبب بھی بن کے آندے شمس الہدا جے آندے ہو رمضان بھی آ رہے ہیں ہر جمعے اپنی جیب اندر 100 روپیہ 200 روپیہ کڑی گالے 500 روپیہ لے کے آنا کوئی سوالی آ جائے گا کوئی مدرسے والا آ جائے گا اسی مسجد دے اندر 100 روپیہ مسجد جے دینا ہے او تو آواز آئے گی رمضان دی تیاری کر لئی اس سوچ لے آئی ان تم مر بھی گیا نا حالانکہ پیسے دیتے بھی نہیں ہو نیت کر لئی ہو مر بھی گیا ہے تے تینوں ایس جمعہ دا جرا سوچ آئی قیامت کران قبر چے ثواب پوئندہ روے گا رمضان آ رہے سخاوت اندر تیز ہو جاؤ سخی ہو جاؤ اگلا کام کڑا کرنا سن لو دیان نال اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سرکار دا فرمان ہے سونے نبی دا فرمان ہے سرکار دی حدیث سنان لگا اللہ دے پاک پیغمبر دا فرمان ہے رمضان اندر اللہ نو یاد بہتا کریا کرو جتھے اگے 2 نفل پڑھ دیو 4 کر دیو جتھے اگے 100 واری سبحان اللہ پڑھ دیو 200 واری کر دیو جتھے اگے 300 واری پڑھ دیو 600 کر دیو اور جتھے گھنٹہ اگے پہلے مسیحتے آن دیو 2 گھنٹے پہلے آ جاؤ اور جتھے اگے نماز تو بعد ادھا گھنٹہ مسلے تے بہنے ہو رمضان آگے گھنٹہ مسلے تے بہ جا اللہ اللہ کریں اللہ نو یاد کریں اور ذکر اللہ دا بڑا نرالا ٹوٹے دلانو جوڑن والا اور ذکر اللہ دا بڑا نرالا ٹوٹے دلانو جوڑن والا تو ذکر دے موتی رول بندیا اللہ ہی اللہ بول بندیا سارے کو اللہ ہی اللہ بول بندیا اوہ قبر دے وچ بڑا ہنیرا کوئی نہیں ساتھی اوتھے تیرا اوہ کوئی نہیں ساتھی او قبر چ تیرا اوہ ساتھ قبر دا ٹٹول بندیا اللہ ہی اللہ بول بندیا سارے اللہ دا نام لو اللہ ہی اللہ بول سارے پڑھو اللہ ہی اللہ بول بندیا اللہ ہی اللہ بول بندیا ذکر کرنا آپ سرکار ایک دن اپنے یاراں جے بیٹھیاں فرمان لگے اوہ میرے سیابیوں ایک توانو عمل ایسا نام دساں آکھیاں سونیاں کڑا عمل آپ فرمان لگے سخی نالوں میں زیادہ سخاوت کرن نالوں میں زیادہ عمل سونیاں کڑا عمل آکھیا ایک بندہ کوڑے تے بے کے کرو نکل پہندہ اے میدان جہاد جے جاندہ آندہ انہوں سیدھا تیر لگے ہے میدان جہاد جے شہید بھی ہو گئے اے دے کل پیسے بھی ہیں اے حج بھی کر ہے بیت اللہ دا اس تو بھی وڈا عمل نہ دساں ہاں ہاں کالو بالا سونے نبی جی کیوں نہیں آپ فرمان لگے میرے سیابیوں سن لو جڑے میرے امتی دی زبان ہر ویلے اللہ دا ذکر کر دیئے عمل سارے عملان آلوئی افضلے
ایک رمضان ہووے ایک تو پڑھ رہا ہوویں سبحان اللہ روزہ رکھیا ہوویں روزیاں وچ زبان نوں ایک مہینہ تالا مار لویں ایویں غیبتاں کر کے گرمی بڑی ہو کتے بھکھا پیاسا نہ بیٹھا رویں ایویں چغلیاں کر کے گانے سن کے ایویں مسلمان دا گلا کر کے ایویں کتے بھکھا نہ بیٹھا رہی ککھ نہیں فائدہ ہونا اور روزہ رکھ کے تے نال نال پڑھی جائیں سبحان اللہ الحمدللہ اللہ اکبر سارے کو قسمیں ٹھنڈ پیندی ایک باری کہو اللہ اکبر اللہ بار والے بھی کہو اللہ اکبر ایک رمضان ہووے ایک تسی روزہ رکھیا ہووے تے نالے کہندے پھرو استغفر اللہ استغفر اللہ نالے کہندے پھرو ہر ویلے ایندہ میں نہیں بندہ روزہ رکھیا ہووے آکھیں استغفر اللہ ایندہ ترجمہ اللہ چنگا یا مندہ میں آخرت تیرا بندہ اللہ رمضان میں یہ روزہ بھی رکھے ہیں گنہگاراں سیاہکاراں معافی بھی مانگنا پیاواں استغفر اللہ اندہ میں نہ یہ بندہ اللہ چنگا یا مندہ آخرت تیرا بندہ اللہ چنگا یا مندہ آخرت تیرا بندہ میری دلی مراد عطا کر دے میری ہر ایک معاف خطا کر دے تو آکھیا سی غیر تو نہ منگی میں تو منگدا بھی تے نہ سنگی جے تو نہ منگے انسان نہیں جے نہ دیوا رحمان نہیں انشاءاللہ باقی گلاں اگلے جمعے بڑی تفصیل نال انشاءاللہ سناواں گا وآخر دعوانا الحمدللہ رب العالمین